آپ نے عرض دیتا الہ العالمین مولا الصالحون للہ والطالعون لی مولا تری پاک بارگاہ عرض کرے نا جیڑے انہاں وچ مزید نیک ہیں نا کوئی تو چون گیا اللہ اکبر جیڑے انہاں وچ سرائکی دا معنی پڑھتے جیڑے انہاں وچ چنگے نا کوئی تو رکھ گئے پر والطالعون لی جیڑے بالکل کئی کاتے دے گئے نہیں وہ محمد دے دم ہے اللہ اکبر آج میں جناب دی خدمت عرض کرنا چاہنا جنن آقا کریم دی ذات پاک ساکو ارشاد فرماویں جیندہ کوئی کہہ نہیں ہوندا میں سبحان اللہ تا دنیا دے اندر ول اجئی اساں ان دنیا دے فرش تے بیٹھ کے اجئی اعزاز حاصل نہ کروں کہ آقا دی ذات پاک دی ذات نے اپنی نگاہ نبوت کے اندر انہاں کو چنا انہاں دا انتخاب کیتا جنہاں کو تا کوئی گل ہی نہ لیتا ہے آج آقا دی ذات پاک ساکو اپنے ذمہ لائے کیا اساں اپنے آقا نبی دا ذکر ذمہ لاتے دنیا دے دشمنہ دے سامنے ذکر ہی نہیں کر سکتے کیا اساں اپنے محبوب دے اوصاف ہی بیان نہیں کر سکتے کیا اساں سرکار دی ذات پاک دے وصف ہی بیان نہیں کر سکتے کیا آقا کریم دی ذات پاک دے کمالات ہی بیان نہیں کر سکتے کیا سرکار دی ذات پاک دے اختیارات ہی بیان نہیں کر سکتے کائنات کے اندر ہمیشہ وہ شخص اپنے نبی مکرم دی ذات پاک نال وفا کریں دے جنہاں کو یقین ہے کہ کائنات کے اندر اگر میرا نبی ہے تا آمنا اللہ اللہ رب العزت کی ذات پاک نے ہی وجہ بستے تارے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی ذات اقدس کو فرمایا کہ محبوب اتنا جنہاں لوگاں دے تذکرے کیتے گئے نا وہ صرف یہ کچھ نان کے کلمہ پڑھتے بیٹھے بلکہ جڑے اگو لوگ آسیں وہ بھی کلمہ تو آیت پاک دے اندر اگر گہرا ربط سوچو جانا اللہ رب العزت کی ذات پاک نے ہی آیت پاک دے جز دے اندر ختم نبوت کا مسئلہ ہی اللہ اکبر رب تعالیٰ کی ذات پاک نے ارشاد فرمایا لوگو اگر میرے محبوب دے بعد کوئی بھی نبی آوے ہاں میں خدا دی ذات پاک اپنے محبوب کو آقا یؤمنون ہائے ہائے سبحان اللہ یہ تھوڑا جہاں جلے بندے دا تعلق تعلیم و تعلم نال ہوں دے اور جلے بندے دا تعلق کہیں دینی مدرسے نال وابستہ تینے دے اور 5-7 سال جلے بندہ مدرسے دے اندر لاتے واپس لوٹتے نا والد بندے کو پتہ چل دے یار قرآن مجید دی ایک آیا یہ تک گواہی بھی آمنہ بلال دی سبحان اللہ پتہ اس صداقت تے تذکرے بھی مصطفیٰ کریم دی ذات پاک دی کریں دی ہے تہی وجہ بستے اللہ رب العزت دی ذات پاک نے فرمان قیامت تک بیا کوئی نبی آوے ہاں میں لوگوں کو آکھا ہاں کہ جنن کو آسن بل کلمہ پڑھائے رب دیت پاک میں محبوب غم نہ کرائے مایوس نہ تیوائے پریشانی نہ تیوائے آمن والے بندے جب تک آندے راسن وہ کہیں بیدہ کلمہ پڑھیں تو اندہ پڑھیں جڑا آوے جنن توڑے ہوتے نبوت کا دروازہ ہی بند ہے قیامت تک جیڑا ہی آسی کلمہ توڑا کلمہ اللہ اکبر تا نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی ذات اقدس نے آپ دا جرے کلمہ پڑھندا سب تو پہلی شخصیت نے چاہے اعزاز حاصل کیتا ہے وہ سیدنا حضرت ابو بکر صدیق ہے اللہ اکبر ہاں تاریخ دے اعتبار دے نال کیونکہ جماعت اہل سنت کو نا ترتیب بڑی پسند ہے اور جڑی یہ ترتیب سا کو پسند ہے نا تو ساڈی محفلاں دے اندر ڈیٹا کرو جڑے ساڈی محفل دے اندر کاروائی باقاعدہ طور تے شروع تھی تا اساں بے ترتیبی کدا نہیں اپنی محفل دا آغاز کیتا اساں جگن نچلے درجے تے آقا دی ذات پاک دی پاک بارگاہ دے اندر خراج تحسین اور سرکار دی پاک بارگاہ غلامانہ انداز دے اندر یہی حاضری لگاؤں تا اساں پہلے ترتیب رکھ دے ہیں تا پتہ چل گیا جنن ذکر جتنی ترتیب ہو سی والدہ سو محمد دے صحابہ تا اساں کنا بے ترتیبی اچری رہتے اور ویسے بھی اللہ دی اتفاق فرمایا جنن قرآن پڑھو نا والوی ورتل القرآن ترتیلا اگر تساں قرآن ہی پڑھو نا والوی تساں ترتیب پڑھو تے ترتیل پڑھو تے تدوین پڑھو ہائے ہائے سبحان اللہ والتا اوتی کمال ہے مگر رب دی ذات پاک نے فرمایا اے محبوب کائنات کے اندر جن سب تو پہلے اعزاز حاصل کیتا اور آقا دی ذات پاک دی غلامی دا کلا دا گلے میں پاتا وہ ترتیب دے لحاظ نال پہلے مردنا ہے والبال دنا ہے والغلام دنا ہے والمقدس بی بی دنا ہے اللہ اکبر اور جڑے جوان دنا ہے مرد دنا ہے وہ مردہ وچوں آقا دی امت پاک دے اندر پہلا مرد جنہاں سیدنا صدیق اکبر
اللہ اکبر. اور انہاں آقا دی تے پاک دا جڑا یہ کلمہ پڑھائی یہ سرکار دا معجزہ دیکھ کے کلمہ نہیں پڑھا. آقا دی تے پاک دے علم غیب تے ایمان رکھتے ول میرے محمد دا کلمہ پڑھے. آقا دی امت پاک وچ پہلا فرد ہے جے سرکار دی تے پاک دے غیب دے ایمان کو مننے اور ول سرکار دی تے پاک دے علم غیب کو اپنے دل دے کھڑکیاں نال قبول کرتے ول میرے سائیں دا کلمہ. اللہ اکبر. چلو آقا کریم دی تے پاک دا ذات پاک دا جنہاں انہاں کلمہ پڑھے انہاں تے سرکار دے علم غیب تے ایمان رکھتے کلمہ پڑھے بلکہ نبی دے چاچے بھی سرکار دی تے پاک دے علم غیب تے ایمان رکھ کے ول کلمہ پڑھے. اللہ اکبر. اور کون چاچا؟ سیدنا حضرت عباس بن عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ سنگی ذات پاک. ایک عرصہ ہے ایک وقت ہے کہ جلے آقا دی تے پاک اپنے دور ابتدا دے اندر نبوت کا اعلان کیتا ہے تو جلے 4 دھانگ عالم دے اندر آقا دی تے پاک دی نبوت کا شہرہ تھیدا پیا ہے تا آقا کریم علیہ السلام دی ذات پاک دی خدمت دے اندر مختلف ملکاں وچوں مختلف کونیاں وچوں اور مختلف علاقیاں وچوں لوگ آقا دی پاک بارگاہ دے اندر کلمہ پڑھن واسطے حاضر تھے.